انتقال ہو گیا ہے، سید غیاث الدین دا انتقال ہویا ہے۔ میرے باپ نے ایک باغ چھوڑے آئے، کچھ نگدی پیسے چھوڑ کے گیا ہے۔ میں چھوٹا ماں، میرے کندھیاں تے ذمہ داری آ گئی، میرے کندھیاں تے ذمہ داری آ گئی۔ باپ دا انتقال ہویا ہے، پھر میں باغ دی رکھوالی کرنا وا، باغ دی رکھوالی کرنا وا، سارا دن باغ چرانا وا، نالے باغ دی رکھوالی کرنا وا، نالے اللہ اللہ دیاں صداواں لانا وا۔ توجہ فرمان دے جایا جے، نالے باغ دی رکھوالی کرنا وا، نالے اللہ اللہ دیاں آوازاں ہوندیاں نے۔ ولی ہوندی ہوئے جڑا اللہ اللہ کردا ہوئے، اللہ اللہ کردا ہوئے، اللہ اللہ کردا ہوئے۔ آپ فرماؤندے نے میں باغ دی اندر ہوں، میں باغ جڑا باپ نے چھوڑے آئے اس باغ دی رکھوالی پیا کرنا، باغ دی رکھوالی کردیاں ویکھیا ایک مجذوب آیا ہے، غور سے سبحان اللہ، ایک مجذوب آیا ہے، ایک مجذوب آیا ہے جن دا نام ابراہیم قلندوزی ہے۔ ابراہیم قلندوزی ویکھیا میرے باغ چائے نے، بن پوچھیاں داخل ہو گئے نے، بن پوچھیاں داخل ہو گئے نے۔ ویکھیا نظر ملائی، نظر ملائی، او بھی ولی ہے، او نالا بھی ولی ہے، ولی دیاں نگاواں ٹچ ہویاں نے، ولی دیاں نگاواں ٹچ ہویاں نے۔ ویکھیا بندہ بڑا کمال دا ہے، ابراہیم قلندوزی ویکھدے نے بندہ بڑا کمال دا ہے، جڑا اج باغ نو پانی پیا دیندا ہے، باغ دی آب یاری پیا کردا ہے۔ ابراہیم قلندوزی نو جس ٹائم معین الدین نے ویکھیا دوڑ کے گئے نے، دوڑ کے جاندے نے، دوڑ کے گئے نے، خواجہ ابراہیم قلندوزی دے کول گئے نے، آپ نے قدم بوسی کیتی ہے، باغ چو پھل توڑے نے، خواجہ صاحب دے سامنے رکھے نے، ابراہیم قلندوزی دے سامنے رکھے نے، پھر گئے نے ایک انگوراں دا گچھا ہے جڑا اپنے شباب تے وے انہوں توڑ کے لے آندو آپ دے سامنے رکھیا ہے۔ عرض کیتی حضور قبول فرما لو، حضور قبول فرما لو۔ جس ٹائم آپ انگور دے گچھے نو ویندے نے، ایک نگاہ اے تے انگوراں دے گچھے تے جاندی ہے، دوسری نگاہ جڑی ہے اے معین الدین دے چہرے تے وے پھل سامنے پینے۔ ابراہیم قلندوزی کدی معین الدین لو ویندے نے، کدی لوہے محفوظ ولو ویندے نے، کدی ابراہیم قلندوزی خواجہ صاحب لو ویندے نے تے کدی لوہے محفوظ نو تکدے، کدی لوہے، کیونکہ ولی ہوندی ہووے جڑا دلاں دیاں رازاں نو جاندا ہے، ولی ہوندی ہووے جڑا دل اندر جڑی چیز چھپی ہووے نا اونوں جاندا ہے۔ نبی پاک نے فرمایا اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ، مومن دی فراست تو ڈرو کیونکہ وہ اللہ دے نور نال ویندا ہے، اللہ دے نور نال ویندا ہے۔ جس ٹائم ابراہیم قلندوزی دے سامنے خواجہ صاحب نے پھل رکھے نا تے کدی معین الدین دے چہرے لو ویندے نے، کدی لوہے محفوظ لو ویندے نے، خیال کردے نے تے بندہ بڑا کمال دا ہے، اے تے بندہ بڑا کمال دا ہے۔ اس ٹائم سوچ دینے دل خیال آیا اج یہ بچہ ہے جڑا باغ نو پانی پیا لاندا ہے، باغ دی آب یاری پیا کردا ہے، کیوں نہ ہوئے اے بندہ بڑا کمال دا ہے، اج باغ نو پانی پیا دیندا ہے، آن والے وقت اندر محمد دے باغ نو پانی دے گا، محمد دے باغ نو پانی دے گا۔ اے اسلام دی آب یاری، اسلام دی
آپ یاری کرے گا. یہ جس ٹائم خواجہ صاحب نے آپ دے نال بڑی شفقت کی ہے. ابراہیم قلندوزی فرماؤندے نے جس ٹائم آپ نے ویکھیا ہے بڑا بندہ کمال دا ہے. جس ٹائم جان لگے نے فرمایا اے معین الدین جی ابراہیم قلندوزی تو ساڈی بڑی خدمت کیتی ہے, ساڈے نال بڑی محبت کیتی ہے, بڑا پیار کیتا ہے. ہن ساڈا بھی دل کردا ہے اسی تینوں کچھ عطا کر دئیے. ہن ساڈا بھی دل کردا سی تانوں کچھ اوے اگر کسے دے کول جائیے نا تے بندہ مہربان ہوئے, بندہ مہربان ہوئے تے جان لگے آندا تو ساڈی بڑی خدمت کیتی ہے, ساڈے کول جو ہے نا سی تینوں عطا کرنے, جو ہے تینوں عطا کرنے آ. تے ابراہیم قلندوزی فرمان لگے اے خواجہ معین الدین تو ساڈی بڑی خدمت کیتی ہے, ہن ساڈا بھی دل کردا اسی تینوں کچھ عطا کریے, تینوں کچھ کیونکہ راز نو جان گئے نا, کیونکہ راز نو جان گئے. اے دیکھا جا صاحب نو فرمایا ساڈا بھی دل کردا ہے اسی کچھ عطا کریے. اے دے ابراہیم قلندوزی نے اپنے تھیلے وچوں ایک روٹی دا ٹکڑا کڈیا ہے, خواجہ صاحب دے سامنے پیش کیتا, منہ چبایا ہے. فرمایا ابراہیم قلندوزی فرماؤندے نے معین الدین آس ٹکرے نو چبا لے. جس ٹائم ٹکرے نو چبا کے معین الدین دے منہ چ ڈالیا ہے, فرماؤندے نے جویں ٹکڑا منہ چ جاندا ہے میرے دل دی دنیا بدل جاندی ہے. اللہ نے میرے دل نو مدینہ بنا چھڑیا ہے, میرے دل دی دنیا بدلی. تے میں آنکھ کھولی تے ویکھیا ابراہیم نظر ہی نہیں آئے, ابراہیم قلندوزی نظر ہی نہیں آئے. جو عطا کرن آئے سی وہ دے کے چلے گئے, جو عطا کرن آئے سن دے کے چلے گئے نے. کہ ولی ہوندے ہی ہوے جڑا دلاں دے رازاں نو جاندا ہے. اگر توجہ ہوے سلطان العارفین دی زبان ترجمہ کر لئیے, کیونکہ فون تے لوگ بار بار آندے نے قاری صاحب سلطان بہو دا شعر سناؤ, کیونکہ ہر جمعے من موضوع دے نال ملدا ہوے تے پھر سنائی دا ہے نا. اے تے سلطان العارفین بول رہے ہیں ولی کون ہے جڑا دلاں دے رازاں نو جاندا ہے. جتھے جتھے نسبت ہے اپنے پیراں نو نگاہ وچ رکھو. سلطان العارفین فرماندے نے دل دریا سمندی روڈوں گے تے کون دلاں دیاں جانے تے وچے جڑے تے وچے بنج موہانے چودہ طبقی مل کے کہہ لو 14 طبقی دلیں دی اندری اوے تمبو وانگو تانے جم جیوے میرا مرید شد باہ جم جم جیوے میرا مرید
شتی باغ جڑا دل دا راز پہچانے آپ فرماؤندے نے ابراہیم کندوزی نے ایک ٹکڑا دیتا دل دی دنیا بدلی میں گھر آیا کھنی اماں ہن دل نہیں لگدا دل نہیں لگدا باغ ویچیا جڑا باغ ویچیا سی ادھا مال میں ماں نو دیتا ہے ادھا غریباں نو تقسیم فرما دیتا ہے ادھا غریباں نو تقسیم فرما دیتا آپ فرماؤندے نے غریباں نو دیتا تے ماں دی بارگاہ چا عرض کیتی اماں ہن اجازت دیو ذرا میں علم حاصل نہ کراں علم حاصل نہ کراں کیونکہ بات کہن دا مطلب اے وے کہ پیر علم تو بغیر نہیں جے ہوندا او جہل ہوندا جن دے کول علم نہ ہوئے تے جڑا پیر ہوندا ہے نا او علم رکھدا ہوندا علم رکھدا ہوندا ہے تے خواجہ صاحب ماں کو اجازت منگیا کہ اماں ہن اجازت دے ذرا میں علم حاصل نہ کراں آپ علم حاصل کرن واسطے نکلے بخارا شہر چلے گئے علم حاصل کیتا حفظ کیتا درس نظامی کیتا پھر اتھو آپ نکلے علم پڑھن تو بعد دل خیال آیا ہن مینوں کسے ولی دی تلاش نکلنا جڑا صاحب نظر ہوئے تے جڑا مینوں با کمال بنا چھڑے آپ اتھو نکلے نیشا پور دے علاقے چلے ہرونہ آباد آیا ویکھیا ایک اتھے پیر صاحب نے جنہ دا نام خواجہ خواجگاں خواجہ عثمان ہرونی رحمت اللہ علیہ خواجہ عثمان ہرونی دے کول گئے تے ویکھیا آپ دے کول مریدین بیٹھے نے بڑے بڑے مشائخ بیٹھے نے تے خواجہ صاحب دوروں نظر آئے نا جس ٹائم داخل ہون لگے خواجہ عثمان ہرونی کھڑے ہو کے فرما دینے معین الدین جلدی آ لیٹ کیوں کر دیتی ہے جلدی آ لیٹ کیوں کر دیتی ہے آئی تے لوگ کہن دینے نا کہ پیر مرید ڈھونڈ دینے میں کیا پیر ہوئے خواجہ عثمان ہرونی تے مرید ہوئے معین الدین دورنا سبحان اللہ کھو فرمایا خواجہ صاحب تساں لیٹ کیوں کی تھی آپ نے کول بٹھایا مرید کیتا اس بعد آپ نے وظائف پڑھائے فرمایا وظائف پورے کرو 2 رکعت نفل پڑھے فرمایا سورت بقرہ پڑھو سورت بقرہ پڑھو ہن نبی دی ذات درود و سلام پڑھو جس ٹائم وظائف مکمل کیتے ہن خواجہ عثمان ہرونی فرماندے نے معین الدین دسو ہن تہاڈی نگاہ کتھے پہنچ گئی یہ میں حاصل کلام پیش کر رہے ہیں صرف متن پیش کر رہے ہیں میں بات تے بڑی طوالے تے چلی جاندی ہے ٹائم تھوڑا ہے فرمایا خواجہ معین الدین ذرا دیکھو ہن کتھے نگاہ گئی ہے تے جڑے ایویں ہی آندے نے سا رات نو دن ویکھیا تسی پہنچے ہو او آپ پہنچے ہوندے او آپ پہنچے ہوندے نے معین الدین نو فرمایا خواجہ عثمان ہرونی فرماوندے نے اے معین الدین دسو کتھے نگاہ گئی ہے عرض کر دینے حضور فرمایا زمین تے نگاہ مارو زمین تے معین الدین نے نگاہ ماری فرمایا عرض کی تھی حضور تحت سرائے چلی گئی ہے میری نگاہ تحت سرائے چلی گئی فرمایا ہون ذرا آسمان وال نگاہ مارو فرمایا کتھے دکھن تہاڈی نگاہ گئی عرض کرتے نے حضور حجاب عظمت تک گئی ہے 18,000 عالم ویکھ چکیا ہوں فرمایا میرا معین الدین ہوئے جڑا بیٹھا زمین تے ہوئے نگاہ مارے تے تحت سرائے چلی جائے آسمان وال نگاہ مارے تے 70,000 عالم ویکھ لوے اج معین الدین دے منن والے ہو اسانگلے ہل تو اجمیر دور کوئی نہیں جے اوتھے معین الدین بیٹھا ہوئے نگاہ مارے تے تحت سرائے چلی جائے اجمیر دی سرزمین تے لیٹے جے میرا معین الدین ایتھو نگاہ مارے 70,000 عالم ویکھ سکدا ہے تے آن والیاں اینا غلاماں نوں ہی ویکھ سکدا ہے اینیاں غلاماں نوں بھی ویکھ سکدا ہے اختصار کرنا پھر جس ٹائم وظائف مکمل ہوئے خواجہ عثمان ہرونی نے
معین الدین نو لیاتے کعبہ شریف چلے گئے طواف مکمل کیتا عرض کیتی یا اللہ معین الدین نو میں لے کے آیا آواز آئی اے خواجہ عثمان رونی اساں قبول فرما لے آئے اس بعد فرمایا آؤ معین الدین ہن ذرا حضور دے روزے حضور دے روزے وال ہوئے جس ٹائم فرمایا کہ ہن نبی دی ذات درود و سلام پڑھو معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جس ٹائم درود شریف پڑھ دینے آندے نے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ نبی دی ذات درود و سلام پڑھ دینے جس ٹائم معین الدین نے درود و سلام پڑھیا ہے اگلی بات بڑی قابل غور توجہ فرمایا ہے معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ حضور دے روزے تے نے درود و سلام پڑھ دینے آج اوتھے درود و سلام پہ پڑھ دینے جڑا 70,000 صبح درود شریف فرشتہ پڑھنا ہوندا ہے رات لیے پھر 70,000 اور آ جاندا ہے جڑا ایک ویری آئے انہوں دوبارہ اجازت نہیں دوبارہ او نہیں آ سکدا کیونکہ فرشتے یہ نے فرمایا معین الدین نے حضور دی ذات درود و سلام پڑھیا اے دی آپ دے شیخ بول کے آندے نے یا رسول اللہ فداک امی و ابی میں معین الدین نو لے کے آیا ہاں اے دے خواجہ اجمیری نے نبی دی ذات درود و سلام پڑھیا تے قبر چو آواز آئی وعلیکم السلام یا قطب المشائخ آواز آئی اے قطب المشائخ زور سے سبحان اللہ فرمایا سا معین الدین نو وقت دا قطب بنا چھڑے آئے وقت دا قطب بنا چھڑے آئے پھر خواجہ صاحب ہے تے بات بڑی طوالت بات طویل ہے پھر خواجہ صاحب نو حضور دے روزے تے حاضری دین تو بعد خواجہ صاحب آرام فرما رہے ہیں خواب وچ حضور دی زیارت ہوئی فرمایا جاؤ خواجہ اساں تینوں ہندوستان دی ولایت عطا کر جاؤ ہندوستان دی ولایت عطا کر دیتی ہے آپ نے دل لے خیال کیتا میں تے ہندوستان نو ویکھیا نہیں حضور پھر آئے فرمایا پورے شہر دی سیر کروا چھڑی فرمایا جس ٹائم آپ خواجہ صاحب مدینے شریف تو واپس آئے پھر لاہور دی سرزمین تے آ کے خواجگاں معین الدین چشتی اجمیری نے داتا صاحب دی بارگاہ چ حاضری دیتی چلا کٹن تو بعد پھر آپ جس ٹائم گئے تے کتاباں چ لکھیا ہے کہ آپ اجمیر تکن جاندیاں راستے 700 خاندان نو اسلام قبول فرمایا 700 خاندان نے خواجہ صاحب دے ہاتھ اسلام قبول کیتا پھر آپ چلدے چلدے اجمیر چلے گئے پھر جس ٹائم اجمیر گئے نا اوتھوں دا راجہ پرتھوی راجہ سی بڑا اسلام دا دشمن سی بت پرستی سی کفر و شرک سی خواجہ صاحب گئے جا کے پیپل دا درخت سی آپ ان دے تھلے ڈیرا لایا بیٹھن لگے تے خواجہ اس ٹائم اور راجہ دے لوگ آئے کہندے نے بابا ایتھے نہ بویں اے تے اٹھاں دے بان دی جگہ ہے ایتھے راجہ دے اونٹ بیٹھ دے نے راجہ دے اونٹ بیٹھ دے نے آپ نے فرمایا بیلیو تھوڑی جی جگہ سے لینی سانو بھی بان دیو انہوں نے کیا نا راجہ دا حکم اٹھ بابا خواجہ صاحب نے آکھیا ٹھیک ہے ہن بیٹھے نے تے بیٹھے ہی ران گئے ہن بیٹھے نے تے بیٹھے ہی ران گئے خواجہ صاحب اٹھے نے انا ساگر تے چلے گئے انا ساگر تے چلے گئے جتھے آپ دا مزار شریف ہے انا ساگر تے چلے گئے نے جس ٹائم ویکھیا شام ہوئی ہے اٹھانو اٹھان آئے نے انہاں نو مار دے نے پر اٹھ دے نہیں مار دے نے اٹھ دے نہیں راجہ دے کول گل گئی انہاں کیا کی ہو گیا ہے انہاں کیا ایک بابا ہے اس بیٹھن لگے اساں کیا بابا ایتھے نہیں بیٹھنا ایتھے خواجہ ایتھے راجہ دے
ऊंठ बैठदे ने। उस बाबे ने आखिया है हुण बैठे रान दे ते उठदे ने। हुण सारे फौजी चलदे चलदे मोइनुद्दीन दे कोल आए ने। आखिया मोइनुद्दीन साडे ऊंठ क्यों नहीं उठदे? फिर मैं तैनूं आखिया सी वे बैठे राणगे, सानू पाण दी जगह नहीं दिती। सारे मिन्नत समाजत कीती है। ख्वाजा साहब दे कदमी डिग गए ने। ख्वाजा जी एक वेरी माफ करो। आपने फरमाया जाओ टुर जाओ, जाके वेख लवो तुहाडे ऊंठ उठ के चले गए ने। तुहाडे ऊंठ उठ गए ने। तो अजीजाने गिरामी जिस टाइम ऊंट उठे तो जिन्ना जिन्ना बंदे ने करामत वेखी सारे ख्वाजा दे कदम डिगे। ख्वाजा साहब दे कदम डिगे ते किताबां च लिखिया 300 ते 350 मन उन्हां जिहड़े बुत सन जिथे वो दीवे बलदे सन 350 मन तेल खर्च हुंदा सी दीवियां वास्ते। ख्वाजा साहब ने उथे डेरा लाया जेड़े रास्ते बुत खाने नूं जांदे सन। जेड़े रास्ते बुत खाने नूं जांदे सन आप वेंदे सन करदे की ने? वेंदे सन करदे की ने? ख्वाजा साहब ने वेखिया लोग आउंदे ने बुत खाने जांदे ने ते भगवान दे सामने खड़े होके आंदे ने भगवान जी साडी मदद करो, भगवान साडी मदद करो। आपने फरमाया मेरे हुंदियां साडा ते खुदा एक है ना, साडा खुदा एक है जी। इन्हां पुत्तां नूं पूजना है ते फिर मोइनुद्दीन दे होण दा की फायदा? आप वेखिया ते लोग आउंदे ने बुत खाने जांदे ने भगवान नूं पूजदे ने ते ख्वाजा साहब उत्थे बैठ गए ने। ख्वाजा साहब उत्थे बैठे ते लोग आउंदे ने। राजा नूं किसे दसिया कि एक बाबा है जेड़ा अनाथ सागर तो पानी लैंदा है वुजू करके ते अपने रब नूं याद करदा है कि जाओ उनदी वालदा नूं कहो अपने पुत्र नूं लै जाए, अपने पुत्र नूं लै जाए। ते माई पुत्र अल नहीं गई सीधी ख्वाजा ला गई। और सुभान अल्लाह आखो जरा, तुसी बोलदे ही करामतां ते सुभान अल्लाह आखो। एदे माई नूं आख्या तेरा पुत्र फांसी चढ़ गया है, मर गया है, जा जरा पुत्र नूं लै जाओ, पुत्र नूं चुक के ले आओ, पुत्र नूं चुक के ले आओ। ओ पुत्र अल नहीं गई सीधी ख्वाजा अजमेरी अल गई। रोंदी है कुरलांदी है बोल के आंदी है ऐ ख्वाजा अजमेरी मेरा पुत्र ना हक मारिया गया है, मेरे पुत्र दा कसूर भी कोई नहीं, बादशाह ने फांसी दे दी है। मैं तेरे कोल आई हां तेरे हुंदियां भी ना हक कतल हो जाए, तेरे हुंदियां भी मेरा पुत्र फांसी चढ़ जाए, फिर तेरे आउण दा की फायदा है? ये दे ख्वाजा साहब खुंडा पकड़े आए। चल फरमांदे नहीं माई चल जरा मैनू अपने बच्चे कोल लैके जाओ। ख्वाजा साहब उठे ने चलदियां चलदियां उस बच्चे कोल गए ने। बच्चे दे उत्ते खड़ी हो के ख्वाजा अजमेरी रहमतुल्लाह अलैह आप फरमांदे ने ऐ बच्चिया तेनू मोइनुद्दीन मुखातब है, तेनू अजमेरी मुखातब है, तेनू बोल के आंदा है अगर तेनू ना हक कतल कीता गया है तेरा कसूर कोई नहीं, फिर उठ के खड़ा हो जाओ। मोइनुद्दीन फरमांदे ने ऐ बच्चिया जे तेरा हो तेरा जुर्म कोई नहीं, फिर उठ के खड़ा हो जाओ। ये दे ख्वाजा साहब ने फरमाया तेनू अल्लाह दा हुक्म ही खड़ा हो जाओ। जिवें ख्वाजा दे मुंहों निकली गल बच्चा उठ के खड़ा हो जाता है। सुभान अल्लाह। बच्चा उठ के खड़ा हो गया। मेरा ख्वाजा ते होवे जिस मुर्दियां नूं भी जिंदा कीता है। उठ के खड़ा हो गया ते फिर माई ते बोल के आंदी है पीरों का पीर है
پیروں کا پیر ہیں روشن ضمیر ہے پیروں کا پیر ہیں روشن ضمیر ہے اجمیر والا طولہ دیکھو سب کا دستگیر ہیں پیروں کا پیر ہیں روشن ضمیر ہے پیروں کا پیر ہیں روشن ضمیر ہے اجمیر والا طولہ دیکھو سب کا دستگیر ہے بچہ کھڑا ہو جاندہ ہے خواجہ دے منہ نکلے گل فرمایا بچیاں کھڑا ہو جا بچہ کھڑا ہو جاندہ ہے کیونکہ اختصار کرنا وا توجہ فرمان دے جایا جے جڑا جڑا اس بت خانے نو جاندہ ہے اے دے بت خانے نو جاندہ ہے جڑا خواجہ معین الدین چشتی اجمیرے دے چہرے نو ویکھ لیندا ہے او نبی دا کلمہ پڑھنا شروع کر دیندا ہے نبی دا کلمہ پڑھنا شروع کر دیندا ہے ایتھے رک کے ایک جملہ کہنا ماشاءاللہ پڑھے لکھے لوگو آجو جس لو اسلام جیڑا ہے اینا تقریران نل نہیں پھیلے آئے آؤ میں دسنا چاہنا وہاں تقریران دے فائدے نے اصلاح کرنی چاہی دیئے میرے معین الدین نے کسے نو اے نہیں فرمایا کلمہ پڑھ لے بیٹھ جان دینے اللہ اللہ کر دینے اللہ اللہ کر دینے اللہ اللہ کر دینے اسلام اینا تقریران نل نہیں پھیلیا جنہ اللہ والیاں دیاں تصویران نل پھیلیا ہے جدے جدے نگاہ جان دیئے خواجہ صاحب نے ادھے نگاہ ماری تے 90 لاکھ نو کلمہ پڑھا دیتا ہے پیر منو تے آج دے منو نا جڑا ایک نگاہ مارے آپ اثر تو بعد اس راستے تے بیٹھے نے تے ایک ہندو آیا تے خواجہ صاحب نو ویکھ کے آندا ہے کیونکہ وہ بھی تھوڑا جا علم جاندا سی خواجہ صاحب نو کہن لگا خواجہ صاحب تسی ایتھے بیٹھ کے کی کر دیو آپ نے فرمایا میں لوگاں نو اسلام دی دعوت دینا میں لوگاں نو اسلام دی دعوت دینا اس ہندو نے نگاہ ماری خواجہ معین الدین چشتی اجمیری دے چہرے نو ویکھ کے آندا خواجہ جی سر تو لے کے پیراں تک نور ہے ایک دل تے سیاہ نقطہ ہے دوجا سارا نور ہے تے دل تے جڑا سیاہ نقطہ ہے اے کیڑا ہے ایک کیویں مٹ سکدا ہے آپ نے فرمایا بیلیا تو کلمہ پڑھ لے سیاہ نقطہ مٹ جائے گا تو کلمہ پڑھ لے سیاہ نقطہ مٹ جائے گا وہ کہنے لگا حضور کیویں کلمہ میں پڑھا تے نقطہ تو آڈا اتر جائے دل تے جڑا سیاہ نقطہ ہے آپ نے فرمایا بیلیا کلمہ تے پڑھنا نقطہ اسی اتار دیا نقطہ اسی اتار دیا دے وہ آندہ جی پھر پڑھاؤ کلمہ پھر پڑھاؤ کلمہ خواجہ صاحب نے آکھیا پڑھ اشہدو اللہ الہ الا اللہ واشہدو ان محمد رسول اللہ جس ٹائم وہ کلمہ پڑھی آئے فرمایا ہون نگاہ مار اے دی اس بیلی نے نگاہ ماری فرمایا ہون تے سارا دل صاف ہو گیا ہے او نکتہ صاف ہو گیا ہے آپ نے فرمایا بیلیا او نکتہ میرے دل تے نہیں سی او تیرے دل سے سی عرض کرتے ہیں حضور کی میں فرمایا میں ایک شیشہ ہوں جڑا مینوں ویکھدا ہے اونوں اپنا آپ نظر ہوندا ہے
جڑا مینوں ویکھدا ہے اونوں اپنا آپ نظر آوندا ہے ولی ہون لئی ہوے جنوں ویکھیے تے اپنا آپ نظر آئے فرمایا جڑا نکتا سی او تیرے دل تے کفر دا نکتا سی میں ایک آئینہ واں میں ایک شیشہ واں تو مینوں ویکھیا ہے تینوں اپنا دل نظر آیا ہے اتے سیاہ نکتا سی اتے سیاہ نکتا سی فرمایا کلمہ پڑھن دی برکت دے نال اللہ نے تیرے دل نو پاک فرما چھڑیا ہے اللہ نے تیرے دل نو پاک فرما چھڑیا ہے اقبال بھی بول کے اندر نگاہ ولی میں یہ تاثیر دیکھی نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی میرے خواجہ صاحب جتھوں لنگ دے سن وہ تے لڈوانا واقعہ بھی پھر بات ختم ہو جائے گی کیونکہ ٹائم ہو گیا ادھے چلی جائے تو آدھا گھنٹہ لگ جانا سی پھر انشاءاللہ موقع ملیا تو میں تمہیں سارا آپ دا وہ واقعہ پیش کر کے سناواں گا میں نہ لفظاں تے اختتام کرنا جے ولی دے بوئے تے جانا ہوئے نا تے عاجز بن کے جایا اس نو سب کچھ مل جاندہ ہے جڑا ولی دے بوئے تے عقیدت لے کے جاندہ امتحان واسطے نہ جایا کرو رب دا اعلان جڑا میرا ہو جائے نا پھر ان دا ذکر میں جاری کرنا جڑا رب نہ لو لگا لوے فرمایا ان دا پھر ذکر میں جاری اور ساری کر دینا وہاں فرمایا آج خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ دی بارگاہ اسلامی عقیدت پیش کیتا ہے حسنی حسینی سید نے حسنی حسینی سید نے فرمایا ایو وے جڑا عطائے رسول ہے جن مصطفیٰ نے سب کچھ عطا کیا ہے تو عزیزان گرامی ہم دعا کرتے ہیں کہ اللہ خواجہ صاحب کے صدقے ہم سب کی حاضری قبول فرمائے اللہ سب کا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے وما علینا الا البلاغ